ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ مترو، امید کراں گا تسیں ہووو گے ٹھیک۔ اج 10 محرم تے اللہ کیتا اج نیاز جیہڑی ونڈی ونڈائی اے نا، اوہدا کم شروع اے۔ موسم بڑا سوہنا وے۔ اللہ کیتا حلیم جیہڑی اے نا، اوہ ونڈ کتی اے۔ حلیم تے نان جیہڑے نیں، اوہ ونڈ کتے نیں۔ تے ماشاءاللہ ڈلے ڈلے نان حلیم ونڈے گئے نیں۔ تے تم نے نان حلیم کھائے ہیں؟ معاذ، او معاذ، تم نے کھائے ہیں؟ نہیں کھادے جی، انہیں نہیں کھادے ہے۔ اللہ کیتا نان حلیم لے کے کھان ڈئے نیں۔ ونڈ ونڈ کے نا ماشاءاللہ حلیم پکائی ہی تے نال اللہ کیتا نان ہن تے نال ہی حلوہ۔ تے اللہ کیتا ماشاءاللہ ونڈ ونڈ کتا وے بہترین قسم دا۔ تے ہن جیہڑا نا اوہ ساڈا پروگرام ایہہ بنن ڈیا کہ اسیں آپ ہی جیہڑا نا، محمد ہو گیا، میں ہو گیا، ارتضیٰ ہو گیا، محمد معاذ ہو گیا، جنے وی جانے نیں، اسیں سارے رل کے نا کوئی 2 کلو جلیبیاں لیائیے تے جلیبیاں جیہڑیاں اوہ جانیاں چ ونڈیے۔ تے اللہ کیتا محمد جیہڑا اے نا اوہ ساڈے نال اے۔ محمد، ادھر دیکھو نا۔ محمد، تم نے چیز بانٹی؟ تم نے چیز بانٹی؟ بانٹ دیا چیز؟ کیا کہ اللہ کیتا جیہڑا نا اوہ کھلا کم جیہڑا نا اوہ کیتا وے، ماشاءاللہ، اللہ قبول کرے۔ تے محمد، ادھر دیکھ کے نا، کون کو آپ نے بھی کھانی ہے؟ نان، دال، حلوہ، کوئی ہور شے کھانی جے؟ تشریف لے آؤ کالے گھمنا چ۔ تے سبسکرائب کرو، انسٹاگرام تے فالو کرو، فالو کرو۔ کدھر جا رہے ہو؟ کدھر جا رہے ہو؟ پانی لینے۔ لو جی، اتھا میلے تے چلا، سپر مارکیٹ چلا، نہر تے چلا وے، تے ہور کدھر چلا اے؟ پارک چلیا۔ لو جی، پارک چلے نیں ایہہ وی تے محمد وی۔ اتھا دیاں ٹوراں چیک کرو جی، عینک لگی اے اتے، جیہڑا نا اوہ پوما دی ڈنگی دی ٹوپی پائی اے چوہدری صاحب نے، تے چیک کرو، پوری ڈیشنگ لک لگن ڈئی اے۔ لو جی مترو، اسیں جیہڑا نا اوہ اللہ کیتا پیسے پوسے اکٹھے کر کے ساریاں کولوں تے اسیں ہن لین چلے آں یا جلیبیاں تے یا کوئی ہور شے۔ تے ہن کپور والی جانے آں، ویہنے آں کیہڑی شے لبھدی اے۔ قبرستان۔ السلام علیکم یا اہل القبور۔ محمد معاذ ساڈے نال اے۔ تے اللہ کیتا ایتھے جیہڑا نا اوہ پٹھے شٹھے پورے بھاراں دے نال، بدل پیا سی تے پٹھے جیہڑے نے اوہ لما پے گئے نیں۔ ایہہ ساڈا ایکسچینج اے۔ انڈیا محمد معاذ، اسیں آئے آں ایتھے صوفی صاحب کول جلیبیاں لین تے رش بے بہا وے۔ تے محمد معاذ صاحب نوں میں اک جلیبی چک کے دتی اے۔ محمد معاذ صاحب جلیبی جیہڑے نیں اوہ کھان ڈئے نیں پورے بھاراں دے نال تے اپنے کپڑے گندے کرن ڈئے نیں، نالے سلاں وی مارن ڈئے نیں آسے پاسے کہ کھا لو۔ اوہ سٹ دتی اے تھلے جلیبی۔ خیر ہی اے، خیر مہر اے، خیر۔ جی مترو، رش بہت زیادہ ہی تے اسیں جیہڑا نا اوہ اسیں رس گلے جیہڑے نے اوہ لین دے نیں تے رس گلے جیہڑے نیں اوہ ونڈے جان گے۔ تے ساڈے کپورو والی بازار دی رونق چیک کرو تسیں، سبھناں پاسے جیہڑا نا اوہ اس ٹائم رونق لگی اے۔ تے 10 محرم دی وجہ توں دکاناں وی بہتیاں جیہڑیاں نیں اوہ بند نیں، بازار بند اے۔ صرف کجھ دکاناں جیہڑیاں نیں اوہ کھلیاں نیں۔ تے چیک کرو رونقاں، ساڈے کپورو والی بازار کی رونق چیک کرو تے ساڈی رونق چیک کرو تسیں۔ تے اج دا جیہڑا دن سی نا، اوہ 10 محرم سی تے ماشاءاللہ، ماشاءاللہ، اج لنگر جیہڑا نا اوہ کھیر قسم دا ہویا وے، بہت ہی زیادہ جیہڑا لنگر نیاز اے، ہر قسم دی شے جیہڑی نا اج کھادی گئی اے۔ سب نالوں پہلاں تے بریانی کھادی، اس توں بعد جیہڑا نا اللہ تہاڈا بھلا کرے حلوہ کھادا، فیر اس توں بعد لونے چول سن، فیر حلوہ سی، فیر زردہ سی۔ فیر اس توں بعد اسیں کپورو والی گئے۔ کپورو والی سانوں اک کم سی اپنا شہر، اوتھے بھا جی اپنا شبیل لگی، اوتھوں سکنجوی پیتی۔ فیر اگے اوہ اک بندے کول سکنجوی پیتی، نال ہی جیہڑا اوہ آہندا جی ایہہ ساڈے کول وی پیے۔ اوہدے کول مٹھا پانی سی، اوہدے کول وی ادھا گلاس مٹھا پانی پیتا۔ فیر اسیں آؤن ڈئے تے جلیبیاں، بھا جی جلیبیاں کھادیاں گئیاں۔ اج دا جیہڑا دن سی نا، اوہ ماشاءاللہ بہت ہی لنگر، میں نا لنگروں توں وی اتے جیہڑا کم سی نا، لنگر کر کر کے ایتھوں تک جیہڑا کم اے نا، اوہ ہو چکیا وے۔ فل تن من 52 جیہڑا وے نا، اوہ اس ٹائم ہو چکیا وے۔ تے ہن اسیں جیہڑا نا جنا کجھ وی پوری دیہاڑی دے وچ کھادا نا، اوہ اج ہن اسیں کرکٹ کھیڈ کے نا کوئی تھوڑا بہتا ہولا کرن لگے آں کہ تھوڑا جیہی فٹنس جیہڑی اوہ برقرار رہوے۔ اج اک اندازہ لائیے نا، اندازہ لائیے تے سویرے 10 وجے توں لے کے نا تے تقریباً ہن 6 کو the time ہو گیا وے۔ تے ایہناں کجھاں گھنٹیاں دے وچ نا اسیں کوئی ہر ادھے گھنٹے بعد کوئی چنگی شے جیہڑی اے نا، اعلیٰ قسم دی شے جیہڑی اے نا، اوہ کھادی اے۔ ایہہ 10 محرم جیہڑا نا، اوہ اخیر قسم دا ساڈا 10 محرم جیہڑا نا، اوہ صرف لنگر نیاز کھان دے وچ لنگھیا وے۔ آپی وی جیہڑا اوہ اسی الحمدللہ حلیم پکائی ہی، حلیم ونڈی اے تے اپنا جیہڑا نا اوہ نال نان ہن، اوہ ونڈے نیں تے تھوڑا جیہا حلوہ پکایا سی، اوہ تھوڑا جیہا ونڈیا وے۔ باقی تھلے کمنٹ کر کے ضرور دسیو کہ تسی جیہڑی اوہ کیہڑی شے ونڈی اے تے تساں کیہڑی کیہڑی شے کھادی اے۔ کرکٹ کھیڈ کھوڈ لئی اے تے پسینہ جیہڑا نا اوہ اخیر قسم دا آن ڈیا وے۔ تے اللہ کیتا ہن چلیے۔ فراز صاحب جیہڑے نیں، اوہناں the phone آیا، آہندے نیں تے جامنو جیہڑا نا اوہ اسی لائے نیں تے آؤ جامنو جیہڑا نا اوہ بہہ کے کھائیے۔ جامنو ہی لین آئے ہاں تے چیک کرو، اتل منجیاں شنجیاں جیہڑیاں نیں نا، اوہ واہوا لگ لگ گئیاں نیں۔ ایہہ ساڈے سکول جیہڑا نا اوہدی پچھلی سائیڈ، بیک سائیڈ پنڈ دی ساری۔ تے ایس پاسے جیہڑا نا اوہ نہر اے، چیک کرو، ایہہ سارا ڈھاپ دا پانی آیا وے۔ تسی ویکھ سکدے او ایتھے کوئی بوٹی شوٹی اگی اے، منجی شنجی نہیں لگی اے اتل وی۔ تے بدل دی وجہ توں ایہہ جیہڑے کچے راہ نیں نا پنڈاں دے، انج دے ہوئی جاندے نیں۔ پنڈ دی نا ایس پاسے میں بڑی دیر بعد آیا واں تے چیک کرو کیویں جیہڑا نا بھکان مچے آ۔ تے جامنو لاہن واسطے اسی اتل آئے آں تے پیٹر چلدا پیا تے میری صلاح بندہ تاڑی وی لا لے ایتھے۔ ایہہ پیٹر پیا چلدا جے تہانوں لبھے تے۔ ایہہ چیک کرو، ایہہ اتھے پیٹر پیا چلدا اے۔ ایہہ دوروں میں جیہڑا نا اوہ جامنو لین ایہو جیہے مشکل رستیاں دے وچوں دی ہو کے تے جامنو لین آیا میں۔ تے ویکھو ہن کوئی آندے نہیں نیں، جامنو لتھے نیں یا نہیں۔ فراز بھائی، السلام علیکم۔ تے جیہڑا نا اوہ منجی لگ جائے گی تے اتل منجی لگ گئی اے۔ منجی نے جیہڑا نا اوہ تیلا وی پھڑ لیا، اتل وی ساری منجی شنجی لگ لگ گئی اے۔ تے ایہہ اتل بالکل نہر اے۔ ایہہ جیہڑا راہ توں میں آیا نا، بالکل جیہڑا راہ وے نا نہر دے اتے جا چڑھدا وے۔ تے موسم بہت ہی ٹھنڈا ہو گیا وے، سوہنا موسم ہو، تھوڑی جنی گرمی، کھیڈن دے نال گرمی ہو گئی سی، بٹ موسم سوہنا ہو گیا وے ماشاءاللہ۔ Always underlined, taking us away to a paradise. Giving me all this time. لو جی مترو، اللہ کیتا جامنو جیہڑے نیں اوہ VIP قسم دے توما پاٹ جامنو جیہڑے نیں کھادے گئے نیں۔ بابر بھائی نے اپنے شاپر بھرنے، فراز بھائی نے اپنے، حسن بھائی نے اپنے، طاہر بھائی اتے جیہڑے نیں اوہنے اپنے شاپر بھرنے۔ طاہر نے اپنا کوئی نہیں بھرنا۔ ساڈے ایہہ وی اوہنے لائے نیں۔ اچھا، لو جی، کسے ول نہیں جامنو جانے، جامنو صرف فراز ول جانے نیں سارے دے سارے۔ اوئے جھاڑی نہ اوئے۔ Hello, hello. کیا کرو؟ جنے وی ویر بھرا ولاگ ویہندے تاں سڑیا نہ کرو، ایہہ دعا کریا کرو کہ اللہ جیہڑا نا ہور اوہناں نوں کامیابی عطا کرے۔ تھک گئے نیں اللہ کیتا جامنو لاہ لاہ کے۔ میں نا تے اصل نظارے۔ پنڈ دا نا، پنڈ دا مترو، ایہہ اصل نظارہ پنڈ دا ایہہ ہی اے۔ ایہہ بہترین، ایہہ جامنو والا، جامنو لاہو تے نال ہی ایتھے کھاؤ۔ اوہو، اوئے ہوئے۔ چلو جی مترو، ایہہ سی اج دا ولاگ۔ امید کرنے آں کہ ولاگ آیا ہوئے گا تہانوں پسند۔ ولاگ پسند آیا تے اگے شیئر کرو۔ چینل نوں سبسکرائب نہیں کیتا تے چینل نوں کرو سبسکرائب۔ تے جے فیس بک تے ویکھن ڈئے او تے مترو ودھ توں ودھ جیہڑا نا اوہ شیئر کرو۔ دو جامنواں دے شاپر جیہڑے نیں اوہ بھر کھتے نیں۔ رب راکھا۔